حضرت سیدنا یوسف علیہ السلام ولما بلغ شدہ. شیخ عبداللہ خان صاحب تشریف فرما. ترجمہ سنو. اللہ اکبر. بلغ شدہ آتیناہ حکما و علما. جوانی نو پہنچے قوارے حضرت یوسف علیہ السلام. زلیخا جناب اللہ پیچھے پیچھے لگ گئی. نوجوانہ توجہ کری. زلیخا پیچھے پیچھے کمرے اندر لے گئی. ایک کمرہ، دوجا کمرہ، تیجا، چوتھا، پنجواں، چھواں، ستواں الغرض کمرے دے اندر لے جا کر کے آکھن لگی قالت حیت لک. یوسف میرے والے توجہ کر. انج سمجھ جویں تیرا کسے ماں بہن بیٹی والے WhatsApp تے میسنجر تے کوئی نہ کوئی میسج جاندے اور نہ دعوت دیا کر نہ ڈریا کر اللہ دے عذاب کولو. اے آدھے حیت لک. یوسف میرے والے تک اللہ بہت بڑا وظیفہ کرن لگیا نوجواناں واسطے. حضرت یوسف علیہ السلام بند کمرے دے اندر. زلیخا کھن لگی یوسف میری گل من، تو میرا نوکر ہے. بولو کیا دیے تو میرا نوکر ہے. فرما برداری کرنی ہوئے گی. حضرت یوسف علیہ السلام فرما دینے میں تیرا نوکر ضرور ہاں، فرما برداری ضرور کرانگا، مگر جتے رب دینا فرمانی ہوئے او کدے نہیں منانگا. قال معاذ اللہ. حضرت یوسف علیہ السلام نے فرمایا معاذ اللہ، اللہ دی پناہ. الغرض حضرت یوسف علیہ السلام کئی طرح دیا جناب کئی طرح دیا باتاں لکھیا ہویاں. اللہ دے نبی نے جا چھت والے ویکھیا تے اُتے لکھیا ہویا وَلَا تَقْرَبُوا الزِّنَا. ہن گم سم بیٹھے ہو بھی مولوی کو لچھے دار گل کردہ تے موڑا سی خوش ہوندے. قرآن سن کے بھی خوش ہو. ذرا سبحان اللہ. اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں اپنے عظیم بھائی حضرت مولانا محمد سلیم مظہر صاحب وہ اپنے خیالات کا اظہار فرمائے. محمد مظہر سلیم خیالوی صاحب. بسم اللہ الرحمن الرحیم. یا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم لا یعصون اللہ ما امرهم ويفعلون ما يؤمرون. قال النبي صلى الله عليه وسلم يا معشر الشباب من استطاع منكم فليتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج ومن لم يستطع فعليه بالصوم فإن له وجاء أو كما قال النبي صلى الله عليه وسلم. ورجل شاب يسعى في عبادة الله
چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں اودی شان دا ہلے ہو ماشاءاللہ تسی چن میرے حضور چن تیرے حضور چن ساڈے حضور چن تھوڑے حضور مننا پے گا ضرور کوئی نہیں اودی شان دا میری اکھیاں دا نور نور میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں اودی شان دا اس دی جتی تو پگ میں وارا اجے نہیں حق ادائی ساری جماعت خیش قبیلہ نالے پینا بھائی اجے لتھا نہیں چاہے میرے سوگنے ویرا اجے لتھا نہیں چاہے میرے سوگنے ویرا کوئی نہیں اودی شان دا چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں اودی شان دا اللہ دیاں ڈھیر ساریاں حمداں ثناواں تعریفاں تمجیداں تحلیلاں بڑھائیاں کبریائیاں وڈیائیاں یکتائیاں بیان کرنے دے بعد جملیاں تے غور کرو گے تے سمجھ آئے گی جتھوں تک ساؤنڈ والا بھائی کدھر بیٹھا ہے بیس بند کر بھائی اللہ تینوں برکت دے وے تھوڑا جہا ڈلے دے دے تے تھوڑی جی ہائس کھول دے ساؤنڈ تیرا بڑا سونا چلدا پیا بس بیس بند کر اللہ تینوں برکت دے جی توجہ میری طرح بھائی جتھوں تک میتھ دی گنتی مک جاوے توجہ ہے نا پوری میتھ بنان والے دیاں زیرو مک جان ارب خرب اگے تک جنیاں بھی زیرو مک جان اتھوں میں اپنے سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود و سلام دی ابتدا کرنا کھاں صلی اللہ علیہ وسلم میں انشاءاللہ توڑا وقت اتنا لانگا جتنی سٹیج تو میں نے آواز آئی دے عرض کرانگا آج دا آواز آج دی تقریر بڑھے بندے بے شک نہ سنو تے میری ماواں بھی بے شک نہ سنن آج دا واز صرف نوجوان طبقے واسطے ضروری ہے نا جس نسل دے نوجوان سدھر جان وہ پوری قوم سدھر جان دی ہے میرے برادر میرے محترم میرے مکرم حافظ شاہ دین اقبال صاحب حافظہ اللہ تعالیٰ کہنے لگے کہ فکر آخرت بیان کرو میں کہ فکر آخرت اندر صرف دو طبقیاں نو آخرت یاد دلاواں گا او نوجوان عورتاں تے نوجوان میری بات سمجھو ابتدا کریے نوجوان عورتاں تے نوجوان تسی تو نوجوان نہیں نا نوجوان عورتاں تے نوجوان مرد صرف اسے اکو طبقے نو نوجواناں نو آج دا آواز ہوئے گا تے انشاءاللہ میں استدلال بھی نہیں کرانگا گا لفظ نوجوان لفظ جوان حدیث پڑھاں گا لفظ جوان ملے گا انشاءاللہ اور قرآن دی آیت پڑھاں گا تے لفظ جوان دا ذکر ہوئے گا لمبیاں چوڑیاں تمہیدہ نے اللہ سالانہ دعوت اہل حدیث کانفرنس نو اللہ سکھیرہ برادری آلیہ نو اللہ جامعۃ الاحد نو اللہ حضرت حافظ شاہ دین اقبال صاحب انہاں دی ساری ٹیم نو اللہ میرے سیاسی احباب سارے نوجوان بزرگ ماما بہنا بھائی تسا سارے دی تشریف آورین یار آتے نہیں ہو سکتی کر سب تھوڑے جی تھوڑی سارے دی تشریف آورین اللہ منظور و مقبول فرمان توجہ میری طرف رکھو بھائی میں انشاءاللہ کھنگرہ طرح قرآن پاک ڈھیر سارا پڑھنا ہے سنو گے نا انشاءاللہ اللہ تھانو برکت دے میرے تو بعد انشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب قرآن پاک نہ رجا دیں گے اللہ دے فضل نال اور پھر انشاءاللہ برادر محترم حضرت مولانا قاری الیاس مدنی صاحب بھی اور ذرا توجہ کرو نوجوان طبقہ اے ہر قوم دی ریڑھ دی ہڈی دی حیثیت رکھدا ہے بندے دی ریڑھ دی ہڈی مضبوط تے بندے دا جسم مضبوط یہ بات بڑا کوڑا اگے جا کر کے ہوئے گا مگر ہوئے گی میری اور تھوڑی اصلاح
نبی پاک صلی اللہ علیہ وسلم، بولو ذرا صلی اللہ، ایک باری موڑ بولو ذرا صلی اللہ علیہ وسلم۔ میرے تو پہلے یقین کرو قاری عبدالخالق صاحب ماشاءاللہ قرآن پڑھ رہے سن، دل کردہ سی وہ پڑھی جانا جیسی سونا نالیا بچو ہو جائیے۔ بہرحال حاضری اپنی اپنی اللہ قبول فرمان۔ آؤ ذرا توجہ کرو۔ میرے محبوب کریم علیہ السلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، بولو ذرا صلی اللہ علیہ وسلم۔ اللہ کریم فرماندے نے جند جیویو میرا پیغمبر، جوانیاں مانیو میرا لاڈ پیغمبر، ساری کائنات دا تتمہ تے خلاصہ تے مکھونو میرا پیغمبر، ساری کائنات دے چمنستانہ دا اکو پھولو میرا پیغمبر، ساری کائنات دے پھلنا دی کلی خوشبو میرا محمد صلی اللہ علیہ وسلم۔ بزرگ جان دینے الفاظن میرے استاد محترم وکیل صحابہ قاری عبدالحفیظ صاحب، سارے بولو رحمت اللہ علیہ۔ اللہ علماء حق فوت ہو گئے جڑے اللہ انہاں دے درجے بلند فرمان۔ اللہ اکبر تے اگے خیالوی دا وجدان کو جو خیالی دعا کر کے وجدان اس طرح بولیا میں کہ اللہ فرما دے ہونگے مکے والیاں دا پوترا او میرا پیغمبر، مدینے والیاں دا دوترا او میرا پیغمبر، 6 پھپیاں دا بتیجا او میرا محمد، 9 چاچیاں دا بتیجا او میرا پیغمبر، 9 چاچیاں دا بتیجا او میرا پیغمبر، 3 پتراں دا بابا او میرا محمد، توجہ کری جملہ دے، 3 پتراں دا بابا او میرا محمد، 4 دھیاں دا باپ او میرا پیغمبر، 11 گھرانا دے سر دا تاج تے دستار تے پاگ تے غیرت او میرا محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ او میرا محبوب اپنی زبان نو جنبش دیو، اپنی زبان نو حرکت دیو، اپنے بلا نو ہلاؤ، یا اللہ کی ہوئے گا؟ اللہ فرمائندہ ہے میرا پیغمبر بولو جے تیری مرضی نہ لغل اللہ جان، توجہ کریو اللہ اللہ صلی اللہ۔ اس پینڈ دے نام دا میں نو، اس پینڈ دا کی نام ہے؟ سڑیاں دے روان آلے ویر سونے ہو، توجہ کرے ہو۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے فرمایا میرا محبوب اپنی مرضیوں بولی، میں بخاری دیا لیڑا بڑھا دیوا، اپنی مرضیوں کلام کرے، میں مسلم بنا دیوا، میں جامع ترمذی بنا دیوا، میں موطا امام مالک بنا دیوا، میں محدثین دیا حدیث دیا کتاباں بنا دیوا۔ میرا پیغمبر جے میں رب دے بلایا بولے، جبریل دے سنہڑے تے بولے، جبریل دے آیا بولے، میرا پیغمبر زبان اوکھو جیڑی جبریل دے خلایا گلے، میں دا قرآن پاک دے 3 سپارے بنا دے ماں، موڑ بولو ذرا سبحان اللہ۔ میں تیرے میرا نبی جے جبریل دے بلایا بولے، میں قرآن دے 3 سپارے بنا دے، میں قرآن دیا 114 سورتاں بنا دے، میں قرآن مجید دے 550 رکوع بنا دے، میں قرآن مجید دیا 114 سورتاں بنا دے، میں 6666 کم و بیس آیات بنا دے، ان آیات دا خلاصہ خیالوی عرض کر دے جو خیالی دعا کے توجہ کری کو گو میرا پیغمبر یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اغلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ اللہ نے فرمایا کو میرا پیغمبر ایماندارانو واز کرو، نوجوانو واز، توجہ آج نوجوان موبائل بند کرو، اپنے دل دے موبائل کھولو، دل دی واٹس ایپ کھولو، نوجوانو دل دی مسنجر کھولو، نوجوان بہنو نوجوان ویرو موبائل واضحات تالا موبائل ہینڈ موبائل بند کرو، دل دی واٹس ایپ کھولو، دل دا مسنجر کھولو، دل دی فیس بک یوٹیوب کھولو، اللہ اللہ گوگل کھولو، دل دے کھولو،
سارے آج خیال بھی دے خیال اپنے دل اندر بیٹھا ہو اللہ نے فرمایا قو انفسکم اپنے آپ نو جہنم دیا کولو بچاؤ اپنے اہل و عیال نو جہنم دیا کولو بچاؤ میرے محبوب کریم علیہ السلام نے فرمایا صحیح مسلم دے اندر واقعہ ملے گا 7 بندیاں نو اللہ اپنے عرش بری دا سایہ عطا فرمائے گا انہاں وچوں ایک بندہ ہو گئے ورجل شاب لسع فی عبادت اللہ ورجل شاب لسع فی عبادت اللہ انشاءاللہ لفظ جوانی دا لفظ ملے گا شاب نوجوان مرد شاب نوجوان عورتاں نشا فی عبادت اللہ جڑے جوانی اندر نمازی بن جاون جوانی دے اندر 5 گانا نماز پڑھن جوانی دے اندر اشراق پڑھن جوانی اندر تہجد پڑھن جوانی اندر عیدین دا خیال کرن جوانی اندر جنازیاں دا خیال کرن جوانی اندر اللہ دی چھپ کر کے عبادت کرن جوانی دے اندر رو رو کر کے اللہ کو منا اللہ کو مناون جدوں لوگ سو جاون دو جوان اٹھ کے اپنے رب نو مناون رجل شاب لسع فی عبادت اللہ او نوجوان مرد اور جڑی اپنے اللہ کو مناوے جوانی دی عبادت کرے جوانی اندر قرآن پڑھے جوانی اندر نماز پڑھے جوانی اندر اللہ دا ذکر کرے جوانی اندر اپنے رب نو مناوے اپنی جوانی فیس بک تے ضائع نہ کرے اپنی جوانی واٹس ایپ تے ضائع نہ کرے اپنی جوانی یوٹیوب تے ضائع نہ کرے اپنی جوانی مسنجر تے ضائع نہ کرے اپنی جوانی اللہ کو اکبر پتہ نہیں کنے کنے جناب آج کل اے بڑھ گئے انہاں تے ضائع نہ کرے اپنی راتا واٹس ایپ تے نہ گزارے اپنا وقت پیکجز تے لمبیاں لمبیاں کالا کر کے لوگا دیا عزتہ رو تار تار کرانا لانا کھوے بلکہ اللہ دی نبی فرما دے رجل شابل او نوجوان مرد او نوجوان عورت نشا فی عبادت اللہ او اللہ دی عبادت اندر اپنی جوان گزار دے وے اللہ اکبر یا اللہ اے تیرے بندے پوچھ دے نے اللہ اکبر اے آنے نے تسو اللہ اللہ دعوتے علیہ حدیث سیاول علیہ حدیث پوچھ دے نے دیوبندی پوچھ دے نے بریلوی پوچھ دے نے آنے نے خیال بھی 10 کندی جوانی گزاریے حضرت عبداللہ بن عمر بن عاص بولو ذرا رضی اللہ تعالی بولو ذرا رضی اللہ تعالی رضی اللہ تعالی رضی اللہ تعالی دن روزہ رکھن رات نو تہجد پڑھن سبحان اللہ سارا دن روزے دے اندر مولا کریم دی حضرت عبداللہ بن عمر دی میرا خیال بھی دا خیال بول دے اللہ نے روزہ دن دا ویکھیا رات دا قیام لمبا لمبا ویکھیا تہجد اللہ نے حضرت عبداللہ بن عمر بن عاص دی ویکھی اللہ نے حضرت عبداللہ بن عمر بن عاص دا روزہ ویکھیا قیام ویکھیا شام ویکھیا اللہ نو آکھنا پہ گیا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا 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 ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار او لوگ اللہ اکبر جڑے جناب دن عبادت کرن رات عبادت کرن کدے رکوع زمانہ میرے ماشاءاللہ میرے بڑے محترم پیارے بھائی تحصیل تاندلیاں والا دی آن شان محترم جناب قاری شاکر محمود صاحب ماشاءاللہ میرے برادر میرے مکرم ماشاءاللہ قاری عبداللہ صاحب ماشاءاللہ دونوں جوڑی اللہ پاک دی رحمت نال میرے استاد محترم قاری محمود الحسن صاحب دی نشانی اللہ ان دونوں بزرگان واللہ سلامت رکھے اللہ میرے ویران عزتہ نہ لوازے کہو آمین انشاءاللہ تو انہوں قرآن سنان گے تے سانو بھول جاؤ گے توجہ بھائی
اللہ کریم نے بیان فرمایا کیڑا نوجوان توجہ میری طرف رکھو اللہ اکبر میری طرف توجہ رکھو نوجوان جڑا کدے رکوع اندر کدے قیام اندر سبحان اللہ کیڑا نوجوان بولو جڑا کدے رکوع اندر کدے قیام اندر کدے سجدے اندر کدے قعدے اندر کدے قرآن پڑھن اندر کدے ذکر کرن اندر اللہ اکبر او نوجوان سبحان اللہ او نوجوان او من اللیل فتعجد بھی قاری شاکر میں موسیٰ تھوڑی خدمت اندر تو فرض کرنا او من اللیل فتعجد بھی نافلۃ لک عسى أن يبعثك ربك مقاما محمودا اڑتے قرآن پڑھا دی چا ساڑھے تھاپڑا باز گئے محمودا حضرت عبداللہ بن عمر حدیث صحیح البخاری دی سنی سنائی تقریر دا روادار نہیں ہے انشاءاللہ اللہ اللہ حضرت عبداللہ بن عمر بن عاص دن جناب روزہ رکھیا گزاتے رات بولو سمجھ آئیے تے بولو کو بلا رات قیام اندر تے تو غور کر او حضرت عبداللہ بن عمر رات کا پردے کھون گے اللہ اکبر رب السماوات والارض حضرت عبداللہ بن عمر بن عاص پردے کھون گے الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ رات کے عمد اندر صبح روزے نال حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ اندہ اللہ مختصر بات عرض کراں حضرت عبداللہ بن عمر دی بات نبی پاک علیہ السلام کو پہنچی اللہ دے نبی عبداللہ سارا دن روزے نال ہوندہ تے رات اللہ دے نبی قیام دے اندر میرے نبی فرماندے نے عبداللہ ایڈی لمبی عبادت نہ کریا کر دن سے ہر دن دا روزہ ہر دن دا نفلی روزہ غور کرو تھوڑے بھی چکنے بیٹھے ہو جنہ رمضان دے تری روزے بھی نہیں رکھے مگر حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ دن روزہ ہر دن دا آکھو ہر دن دا روزہ ہر دن دا رات قیام سبحان اللہ میرے نبی فرماندے نے عبداللہ انہا کیتا کر تیری اکھا دا تیرے تے حق تیرے جسم دا تیرے تے حق دارا دا تیرے تے حق اللہ نماز پڑھیا کر روزہ رکھیا کر روزہ رکھ لیا کر تے کہو گے ایڈی لمبی عبادت میرے والے توجہ کرو جڑا تہجد دی نماز نہیں پڑھ سکدا ہو توجہ کرے نوجوان توجہ کرو نوجواناں نو آواز آیا میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ رات عشاء دی نماز با جماعت پڑھے رات عشاء دی نماز کدو پڑھے با جماعت پڑھے تے فجر دی نماز با جماعت پڑھے تے اللہ انہوں پوری رات دے قیام دا ثواب عطا کر دے بلا ہاتھ چکو کھونے انشاءاللہ عشاء بھی جماعت نال پڑھیں گے تے فجر بھی ہاتھ چکو کھو بلا دو میں چکو پڑھو گے تے یا اللہ میری تک تقریر پوری ہوگی اور میں بھامیں واگ جاواں اتنی بات ہی کافی ہے علماء دا وقت تسی فجر تے عشاء پڑھن لگ جاؤ تے بات انہیں کافی پڑھو گے نا انشاءاللہ اللہ تو ذرا توجہ کرو دوسری دلیل آئی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بولو ذرا صلی اللہ علیہ وسلم آئے کو اور نوجوان نال تیرا تعارف کرواوا سبحان اللہ ڈاڈا سونا نوجوان ہے کیڑی جوانی تیری جوانی تے رول گئی ہو بیوٹی پارلر تے کسے دا بیاہ شادی کی آگی کسے دی منگنی کی آگی بیوٹی پارلر ہڑے 2,000 10,000 لین اللہ تو سیتے میں تے ذلیل ہو گئے کریمہ دے محتاج ہو گئے اے اوکھو جنو جوان تے کیڑا سونے میرے پیغمبر فرماندے نے میں معراج والی رات آسمانہ تے گیا میں ویکھیا کہ اللہ نے حسن نو پیدا فرمایا علماء نال بھریا ہوا سٹے سڑیاں دا اللہ دے فضل نال اللہ ترجمے تے غور کرو اللہ نے حسن نو پیدا فرمایا حسن نو پیدا کر کے اللہ نے حسن دے 2 ٹکڑے کر دیتے اللہ نے ادھا پوری
دنیا نو دے کے تے ادھے دا سونا یوسف بڑھا دیتا سونا امی ایشا صدیقہ تو مکی صاحب تاڑے پسندیدہ شعر سونا امی نوجوانہ سنی سونا امی ایشا صدیقہ تو گلہ پاک محمد دے پیار دیا گلہ پاک محمد دے پیار دیا مکھ پاک محمد دا چمک دائے چہرہ پاک محمد دا چمک دائے جے میں بجلیاں نے چمکار دیا سونا امی نہیں کوئی نہیں تھوڑا سنن والا ذوق ہی کوئی نہیں ہے نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مصطفیٰ جمال مصطفیٰ آیت القرآن کریم حضرت سلیم خیالی صاحب سونا امی ایشا صدیقہ تو سنی درا جو زلیخہ نو کرن ملامت گیاں ایک تو نوجوان ہے جو زلیخہ نو کرن کئی ان مچھا تیات پھیر دینے بھی میں بھی خیال بھی جوان ہوں میرے والے بھی ویک میں ویدہ پیا تُسی سونے ہو ماشاءاللہ اللہ اکبر جو زلیخ آوی ویک درا جو زلیخہ نو کرن ملامت گیاں اونا اپنیاں انگلیاں کاٹ لئی شیخ صاحب اونا اپنیاں انگلیاں کاٹ لیاں اونا اپنیاں انگلیاں کاٹ لیاں جیو بے دیا میرے محمد جیو بے دیا میرے محمد جگراں وچ چھریاں اتار دیا جگراں وچ چھریاں اتار دیا اللہ اکبر ڈاکٹر اکرم انصاری صاحب میرے والے وے کھودر نے جگراں وچ چھریاں اتار دیا جگراں وچ چھریاں اتار دیا کیڑا سونا نوجوان جدا قرآن نے تذکرہ بیان فرمایا اللہ اکبر وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا ایدی قرآت نال سباشرہ نال میرے برادر محترم جناب قاری شاکر محمود صاحب پڑھن گے امید ہے میری غلطیاں کتائیاں معاف کر دیں گے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب کاری شادین آپ شادین اقبال صاحب تھوڑی پرویش پوری ہوئے وغلقت الابواب وقالت عيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون سانو اللہ دے فضل نال فقیرہ اہل حدیث سانو دعوت اہل حدیث دا پیغام انہوں آندھائی کیے قرآن دے بغیر اللہ دے فضل نال اسی قرآن ہی جانے بولو آکھو اسی اللہ دے فضل نال قرآن ہی جان دے گا قرآن ہی سننے حدیث ہی سن دیا جگت بازیاں نہ سنن دیا دی نہ سنامن دیا دے حضرت سیدنا یوسف علیہ السلام ولما بلغا شدہ ہو شیخ عبداللہ شان صاحب تشریف فرما ترجمہ سنو اللہ کو اکبر بلغا شدہ آتیناہو حکما و علما جوانی نو پہنچے قوار حضرت یوسف علیہ السلام زلیخہ جناب اللہ پیچھے پیچھے لگ گئی نوجوانہ توجہ کری زلیخہ پیچھے پیچھے کمرے اندر لے گئی ایک کمرہ دوجا کمرہ تیجا چوتھا پنجواں چھواں ستواں الغرض کمرے دے اندر لے جا کر کے آکھن لگی قال
تحیت لک یوسف میرے والے توجہ کر انج سمجھ جویں تیرا کسے ماں بہن بیٹی والے WhatsApp تے میسنجر تے کہ کوئی نہ کوئی میسج جاندے اور نہ دعوت دیا کر نہ ڈریا کر اللہ دے عذاب کولو اے آدھے آئی تلک یوسف میرے والے تک اللہ بہت بڑا وظیفہ کرن لگیا نوجوان و جوانہ واسے حضرت یوسف علیہ السلام بند کمرے دے اندر زلیخا کھن لگی یوسف میری گل من تو میرا نوکر ہے بولو کیا دیے تو میرا نوکریں فرما برداری کرنی ہوئے گی حضرت یوسف علیہ السلام فرما دینے میں تیرا نوکر ضرور فرما برداری ضرور کرانگا مگر جتے رب دینا فرمانی ہوئے او کدے نہیں مننا گا قال معاذ اللہ حضرت یوسف علیہ السلام نے فرمایا معاذ اللہ اللہ دی پناہ الغرض حضرت یوسف علیہ السلام کئی طرح دیا جناب کئی طرح دیا باتاں لکھیا ہویا اللہ دے نبی نے چھت والے ویکھیا تے اتے لکھیا ہویا وَلَا تَقْرَبُ الزِّنَا ہن گم سم بیٹھے ہو بھی مولوی کو لچھے دار گل کردہ تے موڑا سی خوش ہوندے قرآن سن کے بھی خوش ہو ذرا سبحان اللہ اللہ دے نبی نے آسمان چھت والے ویکھیا لکھیا ہویا یوسف جناح دے قریب زناح دے قریب نہ جاوی اللہ دے نبی دروازے والے ویکھیا تے اللہ والو آگئے اللہ والو پیغام آیا سونیا یوسف دوڑ ذرا سبحان اللہ حضرت یوسف علیہ السلام دوڑے زناح کولو بچن واسطے اللہ دی نافرمانی کولو بچن واسطے نوجوان اللہ نہ کرے کو دے موقع زندگی فطرت دے تقاضے بن جاندے آکھیا کرو قال معاذ اللہ مگر حضرت خطیب ایشیا دے الفاظ یاد آگئے آنے نے دوڑے دو میں بجے دو میں دوڑے دو میں مگر دوڑ برابر نہیں او اللہ دی فرما برداری والی دوڑے اے اللہ دی نافرمانی والی دوڑی دیا دوڑا تمہیں سکھ حج دعوت اہل حدیث اگر اہل حدیث ہیں زنا کلو بچان والی دوڑ سکھ زنا کلو دور جاوان والی دوڑ سکھ آدھ رہتے بریک لا کے کہن گیا میریاں ماما بہنا کھن گیا خیال بھی ویرے کیا نوجوانہ نو دسیو گل سانو تے کوئی نہیں بیان کی تھی اللہ کو اکبر توجہ کرو میری نوجوانہ بہنہ غور کریں حضرت یوسف علیہ ماشاءاللہ نعرہ تکبیر اچھی بولو نعرہ تکبیر علماء اہل حدیث حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب آمین توجہ بھائی دوڑ برابر ماشاءاللہ شاعر اسلام حضرت مولانا محمد عمیر محمدی صاحب اللہ میرے ساڑھا تے ویسے بچہ ہے ویر تنی بڑا ڈھیر چھوٹا ہے اللہ ساڑھے اس بچے دے علم اندر عمل اندر برکت عطا فرمان توجہ میری طرف بھائی ہون ویکھنا شاکر صاحب والو ہے تے بیان میرا سن اللہ بارک اللہ سنو بھائی ذرا توجہ شیخ محترم شاکر صاحب میں پڑھ رہا سا قال معاذ اللہ انہو ربی احسن مسوائی انہو لا یفلح الظالمون
اللہ اکبر مگر دوڑے دو میں مگر دوڑ برابر نہیں ادھرو نوجوان دوڑ دے اللہ دی فرما برداری واسطے ادھرو عورت دوڑ دی نافرمانی واسطے تھے بریک رکھو میریاں ماما بہنا کہن گیا خیال ویر اللہ جواناں نو واز کیتے ساڑے واسطے کی سنو ذرا شاکر صاحب تہاڈی خدمت اندر قرآن آیا سبحان اللہ وَذُكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ وَذُكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لگا بشرا سویا سنی در آواز دی کنڈی جڑن لگی ہے انشاءاللہ ادھرو سورت یوسف نو ملاوی ادھرو سورت مریم پڑھی اللہ دے نبی یوسف علیہ السلام نے قال معاذ اللہ شیخ جناب محترم آپ جناب شادین اقبال صاحب فرما رہے سن اللہ موضوع تو نہیں ہٹنا انشاءاللہ علماء تائید کرنگے موضوع تے رہنگا حضرت یوسف علیہ السلام قوارے نوجوانہ دینے قال معاذ اللہ ادھرو قواری امی مریم قواری اماں جی مریم آکھ دیکھے اللہ فرشتہ انسانی شکل اندر بند کمرے اندر آ کر کے آندے مریم اللہ تینو پتر دینگے ماں جی مریم صدیق علیہ السلام فرمان لگیاں سنی ذرا قرآن مجید جے اللہ بلوچ صاحب علی جے ایک واری اڈوانس سبحان اللہ دیوی نہیں جتنے علماء بیٹھے نے ڈیوچی سبحان اللہ نہیں آئی ہاتھ چوک کے پڑھو سبحان اللہ قالت اعوذ بالرحمن منك ان كنت تقيا قالت أنى يكون لي ولد ولم يمسسني بشر ولم أك بغيا حضرت اماں جی مریم صدیق علیہ السلام نے اللہ فرشتے نو ویکھیا تے آندیاں گئے قالت انی اعوذ میں اللہ دی پناہ منگنی کھاں میریاں ماما میریاں بہناں میریاں ماما توجہ کرو نوجوانہ والا آواز نوجوانہ نواز ہے صرف اللہ دے پد نال ایک نوجوان ہی سدھر جاوے میری تقریر سن کے اللہ ماں جی مریم علیہ السلام نوجوان فرماندیاں نے انی اعوذ بالرحمن میں اللہ دی تیرے کولو پناہ منگنیا میں تینو واٹس ایپ نہیں کرنا مسنجر نہیں کرنا فیس بک تے گل نہیں کرنی واٹس ایپ تے تصویر نہیں بھیجنی واٹس ایپ تے ساری رات گلاں نہیں کرنیاں پیکج لا کے ساری رات تیرے نال گلاں کرنا تے درکنار تو میرے کمرے اندر لون کیا ہے انی اعوذ بالرحمن تے وظیفہ نوٹ کرو عورتاں زناح کولو بچنا چاندیاں نے تے انشاءاللہ پڑھیا کرو اکثر و بیشتر ہر وقت وظیفہ پڑھیا کرو انی اعوذ بالرحمن مرد وظیفہ یاد کرو قال معاذ اللہ اللہ اکبر تے نوجوان ویر سونے توجہ کرو اپنی جوانی نو پاک رکھو اپنی جوانی نو کس قدر پاک رکھنے ذرا توجہ کرو میرے محبوب کریم علیہ السلام صلی اللہ علیہ وسلم حضرت تیرے کو ہو نوجوان نال تعارف کرو علماء دی کثیر تعداد میں بالکل آخری بات عرض کراں مولا کریم نے کو اور نوجوان دا تذکرہ بیان فرمایا اے بھی نوجوان ڈاڈا سونا تے بڑا ڈھیر طاقت آلہ کنی طاقت آلہ اللہ میں جناب پڑھے تفسیر القرآن نو میں تفسیر القرآن اللہ دے فضل اللہ اپنی لائبریری دے اندرو پڑھی حضرت سیدنا یوسف حضرت موسیٰ علیہ السلام دے اندر اللہ نے 10 مردان دے برابر طاقت رکھی گئی
کنے مردہ دے برابر بولو تے میں صحیح البخاری پڑھی محبوب کریم جناب محمد الرسول اللہ بولو ذرا صلی اللہ علیہ وسلم بولو ذرا صلی اللہ علیہ وسلم جدے ناموں لگ دیاں دو میمہ بڑی فرمیشہ جدے ناموں لگ دیاں دو میمہ اوہ میرا محمد پیارا اے کائنات دا کلا امام سوگنا کائنات دا کلا امام سوگنا او اکو بلند ستارہ جدے ناموں لگ دیاں سارے بولو جدے ناموں لگ دیاں دو میمہ اور ذرا وقت تھوڑا میں بات اپنی عرض کرا اللہ اکبر میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم توجہ میری طرف میرے نبی پاک علیہ السلام تے اللہ نے قرآن اتارے سونے 10 مردان دے برابر طاقت والے نوجوان دا ذکر ہو رہا ہے وَإِلَى مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا سبحان اللہ اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اللہ مدین دے کھو دے اتے کھلوتے توجہ میری طرف آخری بات مدین دے کھو دے اتے کھلوتے گئے او دو بچیاں بڑا معروف واقعہ میں اپنے موضوع دے نال جوڑ کے گل لگے چلاواں بڑا معروف بڑی معروف بات سورہ قصص 20واں پارا اللہ دے نبی کھلوتے ہوئے دو بچیاں نو ویکھیا اللہ دے نبی فرماندے نے نہیں بیٹھنا بولو کو بلا نہیں بیٹھنا ایکسکیوز می نہیں فرمایا ہیلو نہیں فرمایا اللہ دے نبی دی سونی بولی سکھو دعوت اہل حدیث دا اہل حدیث ہو پکی گل ہے تے پھر حدیث والے بنو تے لفظ بہن استعمال کرو ہیلو ایکسکیوز می نو دفع کرو ہر بہن و بہن کہو سبحان اللہ ایک ہی دعوت اہل حدیث اللہ دے فضل لال میرے محبوب کریم علیہ السلام صلی اللہ علیہ وسلم تے قرآن اتریا تے میرے محبوب علیہ السلام فرمانے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے نہیں بہنوں کیوں کھلوتیاں وجہ کیا گئے بھی توڑا کوئی نہیں ابو کیوں نہیں آیا کیوں جنگل اندر کلیاں اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے الغرض پاڑی پلایا گھرے گئیاں اللہ دے نبی شعیب علیہ السلام اللہ اکبر علماء دی محفل کچھ علماء دے نبی شعیب علیہ السلام سال کو جاندے نہیں جیو کوئی عام بندہ شعیب مولانا عبد الرحمن کلانی نے تفسیر تفسیر القرآن اندر لکھیا کہ اللہ دے نبی شعیب علیہ السلام سن الغرض جو بھی سن اللہ اکبر اللہ دے نبی فرمان لگے ہاں میری بیٹیو آج جلدی کیوں آئی ہو وجہ کیا گئے اللہ بابا آج ایک بڑا نوجوان جناب طاقتور جوانوں نے 10 بندے اوہ بوکا اوہ جناب ڈول اوہی پتھر 10 بندے ہٹا دے سن جڑے کلے اللہ دے نبی نے ہٹا دیتا اللہ اکبر سنے کہ 2 ڈول بندے 10 کھچ دے سن میں جناب تفسیر القرآن مولانا عبدالسلام بھٹوی دی پڑھی اور دے اندر لکھیا کہ وہ پتھر منہ تے رکھ کر کے چلے جان دے سن جڑے 10 بندے ہٹا دے سن اللہ دے نبی نے کلے ہٹا کر کے اللہ رکھ دیتا پانی کھچیا پانی پلایا او بچیاں اپنے گھرے تے اللہ دے نبی نے پوچھا کیوں جلدی کیوں آئیاں کو حال کرد ہو کہنے لگیاں بابا ایک اللہ اکبر طاقتوار بھی ہے تے امانت دار بندہ بھی ہے اس بندے نے ساڑیاں بکریاں نو پانی پلایا طاقتوار بھی ہے تے امانت دار بھی ہے نوجوانوں طاقتوار بنو اسلام والے بڑھو طاقتوار بنو اسلام واسطے بنو سبحان اللہ کیویں دے طاقتوار بنو اس بات یہ تھے بریک لاؤ میں نال صحیح جناب جامع ترمذی دی حدیث رکھاں حضرت ابو مرثد بن مرثد غنوی رضی اللہ کو بات لمبی نہیں توجہ حضرت ابو مرثد بن مرثد غنوی رضی اللہ کو تعالی فرماندے نے میں جناب قیدی چھڑان واسطے میرے محبوب نے فرمایا ساری زندگی اسلام دے خلاف چوریاں کر دے رہا جی اسلام دی چوری کر آج میرے قیدی صحابہ بڑے کو انہوں نے چھڑا کر کے لیا اناک نامی اور جناب ملی اللہ
سائے تو پہچان لیا تے کہن لگی اگلن و ساگلن مرحبا اے ابو مرصد جی آیا نو اے اللہ کو اکبر اے ابو مرصد اگلن و سالن جی آیا نو سب بسم اللہ حضرت ابو مرصد غنوی رضی اللہ تعالیٰ عنہ بی بی انا کہن لگی آ میرے گھر رات گزار میرے بیٹھتے رات گزار میں تینو دعوت دینی گا نوجوانوں واسطے توجہ کرو اہل حدیث اہل سنتو تے توجہ کرو حضرت ابو مرصد غنوی فرمان لگے ناناک ہونے جناب میری اکھا میریاں نہیں گئے میرا دل میرا نہیں گئے میرے پیر میرے نہیں نے میرے ہاتھ میرے نہیں گئے میں اپنے آپ نو بھیج دیتا گئے مولانا عبدالخالق صاحب دی بات نو جناب میں انہاں دی تائید کرا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم میں جناب اپنے آپ نو اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دی اطاعت اندر بے دے دیتا ہے میں اپنے آپ نو اللہ دے نبی دے تابع کر دیتا ہے میں اللہ دے نبی دے تابع کر دیتا ہے جتھے میرا نبی روکے گا میں رک جاؤں گا واہ وکیل صاحب اللہ تیری قبر نو جنت دا باغ بڑھائے کیوں کھوجے ترجمے کر کے ساڑھے واسطے آسانی کر گئے ہو آنے نے جیدہ کلمہ پڑھی دے او دی گل منی دیئے جیدہ کلمہ پڑھی دے او دے آنکھیں لگی دے جیدہ کلمہ پڑھی دے او دے پیچھے چلی دے میرے نبی دی ذات جگی کسے دی ذات نہیں کھے کہ منو لوگوں کہ میرے نبی دی بات جگی کسے دی بات نہیں ہے حضرت ابو مرصد غنوی رضی اللہ تعالیٰ الغرض ہو کہنے لگی زنا نہیں کریں گا بدکاری واضح ترجمہ کریں گا کچھ لوگ سویرے کہیں گے خیالوی بار بار لفظ بولے جے قرآن دے اندر زنا کئی واری آئے اللہ نے زنا دا لفظ بیان فرمایا جبریل زنا دا لفظ لے آیا میرے محمد رسول اللہ نے زنا دا لفظ بیان فرمایا ابو بکر نے زنا دا لفظ بیان فرمایا اللہ اکبر خلفاء اربعہ نے زنا دا لفظ بیان فرمایا اللہ کو اکبر 7 لاکھ صحابہ نے زنا دا لفظ بیان فرمایا اللہ کو اکبر تابعین نے بیان فرمایا تبع تابعین نے بیان فرمایا محدثین نے بیان فرمایا میں کیوں شرماما بدو زنا کولو ولا تقربوا الزنا حضرت ابو مرصد غنوی رضی اللہ تعالیٰ ایک کہنے لگی میری گل نہیں مننے گا میں رولا پا کے پھڑا دیاں گی حضرت ابو مرصد فرمانے نے قید ہونا منظور ہے یاد رکھو گے بات نوجوانوں قید ہونا منظور ہے پکڑے جانا منظور ہے مارا کھانیاں منظور نے مگر اللہ دے رسول غداری منظور نہیں گئے حضرت الغرض گل مکتی مکائے انہیں رولا پایا حضرت ابو مرصد غنوی جا کر کے غار اندر چھپے الغرض اتھو جناب انہیں لوگوں 8 بندے پیچھے لگے نہ ملے پھرا کر کے اپنا قیدی چرایا میرے نبی کو لے آئے اللہ اکبر الغرض جناب گل کرن دا مقصد ویر سنے ہوئے گئے اپنا ظاہر بھی پاک رکھو تے باطن بھی پاک رکھو رات نو واٹس ایپ تے کن بچیاں دے عزتاں نو تار نہیں کرنا ماما بہنا میری بہنا بھی توجہ کرو نوجوانہ دے میرا اپنا ذاتی ترجمہ ساجی دے لفظات مردان دے نمبر ملائیو نا میری ماما بہنا نو بھی یہی واسطے مردان نو بھی مردان دے نمبر ملائیو نا ہاں ایویں تسی بھی نہیں نہ ملاؤ گے انشاءاللہ کسی غیر محرم دا نمبر تے الغرض را گل مکائیے ٹائم گھنٹہ ہونے لگے تے گل مکا حضرت ابو مرصد غنوی نے زنا کولو بچے تے رات بھی اپنی پاک رکھی سبحان اللہ تے گل پھر ہوتے آگی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام حضرت شعیب علیہ السلام کو لائے وہ کہنے لگے سارا واقعہ بیان کیتا تے اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام جیڑی گل اصل سی ہوتے رہ گئی اللہ دے نبی شعیب علیہ السلام فرمان لگے جاؤ دوواں وچوں ایک جا کے انہوں میرے کولے بلا کے لے آؤ کی کرو ہن میں تے جیڑی گل کرنی تیرے واسطے نوجوان ایک ہے پہلے مان لیا شاکر صاحب پہلے مان لیا کہ لوگ موجود سن
مگر ہون تے ایک کلا کوارا نوجوان تے کواری عورت تے دوویں کلے تے مدین دا کھو تے جنگل دے اندر اللہ ذمہ داری نال ترجمہ دوویں کلے او وی کلا او وی کلی او وی نوجوان او وی نوجوان او وی کوارے اللہ اکبر مگر دونوں نے اتنی گل کہی وے میرے ویر سونے تینوں میرا ابا بلا رہا گئے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے اللہ بی بی اگے چلن لگی ہوا آئی پڑی جناب اللہ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ بی بی دا پنڈلی تو کپڑا ہٹیا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے اللہ رسلی کی بی بی رکی رک جا بی بی ایک ماری ذرا بریک لاوی رکی ہون تو میرے اگے نہیں چلے گی سبحان اللہ نوجوان میں اپنی زندگی نو پاک رکھ اپنی واٹس ایپ نو پاک رکھ اپنے ابے کو لو واٹس ایپ چھپا سکنا گئے اپنی امی کو لو واٹس ایپ چھپا سکنا گئے اپنے تائے تے پیوی کو لو واٹس ایپ تے اللہ سوشل میڈیا دا ترجمہ کرن چھپا سکنا گئے رب کو لو تیری انگلی کل قیامت والے دن الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون جس انگلی نال غلط میسج کر دیکھو اذا زلزلت الارض زلزالها وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا یہ انگلیاں بول بول کے تیرے میسج سامنے کر دین گیاں مسنجر سامنے کر دین گیاں اللہ اکبر ہون دو میں جناب کوئی گل نہ اللہ دے نبی نے نمبر منگیا نہ انہیں نمبر منگیا نہ انہیں نمبر دیتا نہ انہیں منگیا نہ کوئی واٹس ایپ نمبر نہ مسنجر نمبر نہ فیس بک دا رابطہ کوئی جناب نہ ٹویٹر دا نمبر نہ جناب ایمو دا نمبر کوئی نمبر نہ اللہ دے نبی نے منگیا نہ نوجوان عورت نے منگیا آکھو قال معاذ اللہ انہو ربی احسن مسواج انہو لا یفلح الظالمون اللہ کو لو دعا ہے حالے میرا موضوع تے لمبا سارا رہندا ہے پر شاکر صاحب نو اتنی دیر بٹھانا مناسب نہیں پھر کدے انشاءاللہ زندگی رہی تے باقی یا حصہ پھر عرض کرنا گا میں ساری رات بہن نو تیار ہاں میرے سر نہیں سامنے چاہتے اللہ اکبر اللہ پاک بھئی میرے شیخ نے یقین کرو انہاں میں ہو سکتا ہے کہ خطیب ایشیا رحمت اللہ علیہ دا محب نہ ہوا جنہیں اے نے جی میں کہاں لفظ ویسے ریکارڈ ہو رہے جی میں کہاں نہ بھی یہ انہوں دے عاشق سن تے گل منن دی ہے لفظ ویسے دنیاوی ہے تے میں نہیں عرض کردہ میں نہ محب سن اللہ دے فضل لال یہ دے وچ کوئی شک نہیں میں ساری زندگی نکا جا میں ساں جدو میں انہوں دیا محبتاں خطیب ایشیا رحمت اللہ علیہ نال ویکھیاں تے شاکر صاحب میں شکر گزار ہاں کہ منڈی تاندلے والے بھی مینوں یاد کر لے اگے بار بار ہی رہا تے ہن الحمدللہ تھوڑا میں بڑا مشکور ہاں بھائی تساں مینوں یاد کر لے کہ میں بھی جو خیالی وچ بیٹھا اللہ تھوڑا محبت پیار قبول کرے اللہ دعوت اہل حدیث کانفرنس حافظ شاہ دین اقبال صاحب اور سارے علماء سارے ساڈے ویراں دی محبت پیار اللہ قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ یہ تھے ہماری جماعت کے مایا ناز خطیب قاری مظہر سلیم خیالوی صاحب جو کہ الحمدللہ بڑا شاندار خطاب فرما رہے تھے ہم اپنی کانفرنس میں آنے والے معزز مہمان ہمارے استاد محترم جناب قاری محمد عبداللہ مظفر گڑھی صاحب جو کہ الحمدللہ تشریف فرما ہے اپنا بڑا ہی قیمتی وقت نکال کر ہمارے پاس تشریف لائے اور ان کے ساتھ ہمارے بہت ہی نہایت محبوب استاد محترم غلام فرید صاحب طاہر جو کہ تشریف لائے ہیں اور ان کے علاوہ قاری محمد شاکر بڈھی مالوی امیر جمعیت اہل حدیث تحصیل تاندلے والا ان کے ساتھ قاری عبداللہ حسان بڈھی مالوی مدیر دارالعلوم محمدیہ تاندلہ والا اور ان کی ٹیم ہمارے پاس تشریف لائی ہم ان سب کو خوش آمدید کہتے ہیں اللہ تعالیٰ ان کا آنا اپنی بارگاہ میں قبول فرمائے